دست دعا بسم اللہ بسم اللہ صلی اللہ محمد والے محمد صلوات پڑھو خاندان تطہیر اللہم صلی اللہ محمد والے محمد سارے مومنین صلوات بلند آواز پڑھو اللہم صلی اللہ محمد والے محمد اپنے اپنے مرحومین دی بلندی درجات دے واسطے صلوات صلی اللہ محمد والے محمد امام زمانہ دی آمد واسطے بلند تر صلوات صلی اللہ محمد والے محمد اللہ بادشاہ تو سلامت رکھے دعا مقدہ خالق کائنات تو سمو ملی اللہ اس مقام تک کے قدم چل گیا میری مکتوبہ منظور فرما بانیان مجالس تھی صفحہ باتاں بچھائی لنگر نیاز ملکہ شام منظور فرما انہوں نے بزرگ دنیا چوکر کے مولا انہوں نے درجات بلند فرما تو سارے جتے ٹر گئے مولا آل محمد دا سایہ نصیب ہو گئے اللہ سے لگرین وسط رکھے جتے جتے مومن موالی بھیڑ برادی صفحہ باتاں بچھا دیں وہ مومن بستے رہا وہ گھر بستے رہا وہ نگریاں بستی رہا جنہیں ذاکرانہ پڑھ دے تو سوڑ اتنے تھکے ہو جو تو آمین ہی نہیں آگ سکتے جنہیں ذاکرانہ پڑھ دے انہوں نے زبان برکت پا حق تے سچ پڑھن دی توفیق عطا فرما اللہ تو انہوں غم نصیب کرے خوش نصیب ہو بندے جنہیں وطن تے بہ کے بے وطن رو دے رومن بڑا اوکھا ہے رومن سوکھا نہیں تو سے جان دے ازمائی بیٹھے ہو مستور دا رومن سوکھے مرد دا رومن اوکھا ہے مستور جتھا چاہے جیڑے ویلے چاہے مستور ہو سکتی ہے بابا جی مرد ہر ویلے نہیں رو دا مرد اس سے رو دے جیڑے جگر تے سٹ لگ دی ہے تو انہیں شہر دا کوئی بندہ نہیں پہ اللہ دو ہوئے تے کویلے پہ ٹر دو ہوئے کلہ نہ ہوئے دیوں دیا نال ہو بنا بیڑی دیا نال ہو بنا ملکہ و خانہ و سیدہ باوے تو انہیں شہر دو بندہ غریب ہے ماوے او کمی ماوے تو نے رہے دا بندے نی لتھے ٹردہ پہ ہوئے جدرے مریدہ پہ ہوئے دیاں انہیں نال ہوئے اللہ بھلا کرے تو آنا اللہ بھلا کرے تو آنا ماوے جانے ہی غریب ہوئے نا وہ شار دے بستے سردار سارے لگے ویسا انہوں اکثر منت کرے سر یار کوئلے لے ٹھور تو سارے شار دی عزت دے تنے نال بھیڑی ہیں تنے نال دیاں ہیں ارمان سے گلتے جیڑی 28 جب دبڑ دی ڈوگا ٹر دی پئی آئی نا ملک جی آڈی پردادار ہے انہانے دے روزے جب دی رات روئے دی آج 29 جب کل دے 28 گزاری ہے تو آڈی اکھی بس پہ رکھو تو میں تھائی بہن سناما چاہتا رجب 28 اکبر نے تکیتی بیر دلال سلائے سیدہ دے بہووں کی بڑھ گئی دینوں تے کے کرنے آن دی صدقے صدقے بسم اللہ رجب 28 پیو اکبر تکیتی میرے دلال سلائے سیدہ دے بہووں کی بڑھ گئی دینوں تے کے کرنا آن دی اے برا پوچھتا پہ ہے بیر کوئی جواب دیتا ہے بہووں کی بڑھ گئی دینوں تے کے کرنا آن دی
تو صدقے صدقے جڑے بیڑیاں نے بلا بیٹھے ہو فرمایا لب بیعت دیسا تیرا ویر میڈا خبرائے بی بی آدھیے جے اکبر دتیا دین نہ بچیا جیسا سر دی پاک رضا بسم اللہ کرا بھلا ہوگی جی میں بسم اللہ کرا تسا خیرت مند بیٹھے ہو کوئلے نہیں بندہ ٹوڑ سکتا حسین تری اپنی قسمت تنو انج کئی نہیں آکھے رات ڈگ بوڑی چلے لگا میں رجا بٹھاوی پیو اکبر نے تکیتی بین دلال سلائے سیدہ دے بہو کی بڑھ گئی دینو دیکھے کرنا یان دیمار صدقے تھی با صدقے تھی با فرمایا زینب میں آدھرے سا تیرے حوصلے تو صدقے فرمایا زینب میں آدھرے سا تے میرا ویر تو نہ خبرائے بی بی آدھیے جے اکبر دتیا دین نہ بچیا جیسا سر دی پاک رضائے بی بی آدھی جل جل دے بیر دلال اللہ بھلا کری سونی مکان ہو گئی کل جڑا دل گزارے 28 رجب کئی بندیا دل راوی لکھ دل جو حسین بڑھتی دی گھٹڑے آئے کئی لکھ دل ملک جی ادھی رات چڑے آئے ڈوک رحمت آلے او میں جی آدھرانا دہراوی سچ لکھ دے بے جڑا دیگر لکھ دے اسلی دیا دیا دے اٹھ باندے رٹھے جڑا دیگر لکھ دے اسلی دیا دیا دے اٹھ باندے رٹھے جڑا دیرات لکھ دے پیا اسلی دیا دیا دے اٹھ دے رٹھے جڑا دے کوئی ہوئے جڑی ادھی رات نانے دے روحے تے ویندی آئی بابا بھج بھج کے دیوے بجھا گیا اللہ بھلا کرے بھیڑ برادی صلاح یہ وعدہ آئی حسین آنے لال وعدہ کیتا ہی یہ لکھ دے جو کچھ لکھوے دے میں لکھ دے میں سر دے سا بھیڑ جی بنال کھڑی اسا کیا میں چادر دے چھوڑے سا نانے نواک سر اچھا چاہ دیا دے پر دے ہونی بھیڑ برا جو وعدہ کیتا ہے وسط بندے پترہ دیا نال بھیڑی نال صلاحی کرے دے جلدین تے اوکھی بڑی شبیر بھیڑ گنال ہے کلی جات لگے آوازہ دی دعا بس دے بھیڑ بھیڑا والے گھر بے کے من دے لور دے وچ تکیتی بھیڑ دے لال سلائے آوازہ دی بہو کی بڑھ گئی دینو تے کے کرنا آن دی بی بی آدھی شبی خبرہ نہیں تو ایک دھی رو دی چھڑے سے میں دو دھیاں رو دیا چھڑے سا جڑے دھیاں لے بیٹھے تائی گل یاد آ گئی جڑے بی بی جناب عبداللہ تو اجازت تمام کی ٹوڑی آئی دو دھیاں رو دیا کھڑی آئے جناب عبداللہ فرمانے میری دھیاں رو دیا کیوں آوازہ دی بابا ساری غربت نہ پوچھ مار ویسے نہیں میری دھیاں نے سو رو دیا کیوں شہزادی دی ہولو آوازہ دی اس واسطے رو دیا پہیاں ساڑے سارتے ہاتھ نہیں پھیریا اما
تے منہ نال بلندی رہی ہے وارو واری دعا پترا نے رخسار چمیلی ماتم کرنا ہے غربات وارو واری دعا پترا نے رخسار چمیلی چادر چیوی رہی ہے اسایا کیا کچھ اور بچا گھن بابا نیر وحلی بابا ساری مارو دی ٹر گئی ہے سالو ملی کوئی نہیں اللہ توڑا بھلا کرے اللہ توڑی مقام منظور فرماوے تجھے ڈرویں انہا بھیڑ بیرامہ دیکھا میں چرویں کیونکہ موت حق ہے کوئی گھر ایسا نہیں جڑا موت تو خالی ہو بسم اللہ کرا تو آڑے ہی بچے جیون اللہ تو رسوے دے وے فنائے ہر بندے مر رہے مگر میں دعا کرنا تجھے ڈرویں نا انہا بھیڑ تے بھیڑا دیکھا میں چرویں یہ کہانی ایسی ہے نہیں کوئی توڑا کمال ہے نہیں کسی پڑھنے والے دا کمال ہے یہ محنت اتنی بھیڑ بھیڑا دی اس بھیڑا دی اتنی محنت سجدی سر رکھیا آپ نس چاہیا کہیں اور آن کے چاہیا تے تو پرددار بڑھ گئے تے گل سوچی نہیں جی تیرا پردہ بچایا کہ تیرے پردے دی خاطر چھتری شاہراں تیرا پردہ بچا مردی خاطر چھتری شاہراں ٹوڑ دی گئی اپنی لٹا بیٹھی ہے تیری چادر بچا چھوڑی اللہ توڑا بھلا کرے میں نے پک کے تسا سارے بندے باہر دے بیٹھے ہو تسا سارا دن مہینہ سنی فضائل سنی اس نے تے میرا دل چاہتا ہے میں تو انہوں لمحے چکر اس باما میں تو انہوں قصیدہ سنا دے قصیدہ میں پڑھنا ہے کعبے دے مہمان لا جڑے بندے گئے ہو تو سب ایک آئے ہو وہ جس لکابہ دے جڑا چھوٹا جے کوٹھا ہے میں آپ ہی ایک آیا ہوں حاجی بہوں ہیں درگے ساڑھے اتراز ہو دے شیعہ حاج نہیں کریں دے ہوں شیعہ اترا حاج کریں دے ہر کوئی پچھے رہ گئے تے اللہ تو انہوں کھاوے جڑے نہ ہو گئے نا وہ جڑا کوٹھا ہے نا وہ کسی ہتھو دے مستری پتو نتھو نہیں بنایا اس کوٹھے نو بڑھامڑ والے دو نبی ہیں جنہوں کوٹھا تیار کیتا ہے یہ کوٹھا اوے جدے تو 7 چکر پورے نہ کرے تو مکمل حاجی نہیں بن سکتا اس کوٹھے دے بڑھامڑ والے دو مستری دناہی ابراہیم خلیل اللہ تے جڑا گارا بڑھا کے تے اٹھا چاک دے دے اس دناہی اسماعیل انہ دو نبی انو وادنیہ دارڈر ملے جلدی کرو تو سا ایک مکان بڑھو میرا مہمان آمڑا ہے بس اسے جڑا کعبے چک مہمان آئے نا اس دا بھائی تو انو قصیدہ سڑوائے نا بولا باس ٹھیک ہے صحت ٹھیک ہے اے سائیدی مہر دی گالے نا تو چنگا کیتا پر وقت بیڑے دلا ایک دو ماری مچ بنجا میں چنگا پہلے تو نالے نال وقت گھٹ بہ گئی ہے وقت آگئی اس میں تے اللہ تو انہوں بھلا کرے اللہ تو انہوں بہوں دے وے تو اڈے ورکی دے مولا درجات بلند کرے آج وڑکا جیدہ ہویا تو اس نے انہوں آکھڑے میں مجلس نہ کرون دے دا جیتے ہی ملک مرید نہ ہو یا علی بسم اللہ کرو اے وقت سانو تقدیر لے آئی ہے میں جلدی وقت ملک نو بیکھنا میں ایک مہینے تو میں دعا کرنا اللہ تو انہوں بہوں دے وے ہر بندے نو دے جڑا بادشاہ دی مجلس کرے دے ہوتا رہا تھا کوئی گل نہیں ہے سچ اللہ کرے سی اگلے سال وقت چھٹی کرے سا اگلے سال میں دا فون گئے تیڑی گل نہیں بڑے بندے دے فون گئے یار غلام باسی دی مجلس ہوگی تینوں نے سڑیا اور میں آکھے یار میں آپ آکھیا سائی کٹ لیا ایک جی میں نے پتا ساری گلیں نہ دسی ہے تو سب اترے رو چاچے گل ہی کئی مجلس ہی کئی صرف ویڑا بدلی
بسم اللہ کرا اللہ تعالیٰ سلامت رکھے میں قصیدہ پڑھنا کعبے دے مہمان لا اے تو سڑی ٹھیک لکیر ہے اس دیوار چک لکیر ہے اے انہاں سایاں نہ سے گڑی جو لتھے ہیں سانو ویڑے چلے گئے اس دا دروازہ کھلائی وہ گیٹ کھلائی ایسا بڑے سوکھے اندر گئے اور جڑے ویلے علی دی ماں گئی ہے نراج کھڑو کے بی بی سوچا اے اگے مریم نو بلایا گئی ہے جڑے بی بی گل سوچی تو خاطف غیبی جو آواز آئی سنیان تو رک نہیں تو مریم نہیں تو علی دی ماں ہے حیدری میں یہ آدھرانا اللہ تعالیٰ وسط رکھے جی اگر علی دی ماں ہک لازہ رک ونجا تو کعبہ آپ ٹر کے لگا ونجا وہ جڑی لکیر بڑی کھڑی ہے نا ساری برادری امدیر ہے کہ میں تو پوچھتے رو سیاں رولا بنایا ہوا جو تائی دیوار پھٹی ہے وہ لکیر واقع ہے یہ تو مجھے کن کھور کے تھا کہ چھوڑے اس گل ہوئے رولا چھوڑو شیاں بنجڑ دے جدے ویلے وہ لکیر جڑی ہون بڑی کھڑی نا وہ بڑے بستری مگائے گئے دور دور ملکوں تو بستری مگائے گئے جو اے لکیر اے دراڑ ختم ہوئے جتو علی دی ماں اندر گئی ہے اور بندہ ویدہ ہے دروازے چو اندر علی دی ماں گئی ہے دروازہ بند آئی تال آئی لگا آئی بی بی ہی کوئی سجے ڈٹھے کوئی کھبے ڈٹھے جڑا کھبے ڈٹھے تو دیوار ان کر کے شک تھی گئی نو دروازہ کھلے آدھی علی دی ماں اندر گئی وہ لیک بٹامر دی خاطر وہ درار بٹامر دی خاطر حکومتہ بڑے چارے کی تیر دور تو بستری مگوائے گئے علی دی عزت دی قسم ڈھوکرا مدہ لے ہو جڑا بستری دے پیر زمین تے نہ لگ دے یا بل دیوارے کعبہ شک تھی گئی وہ نشان نہ بٹے آتے ہو رانا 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 انشاءاللہ میں ہوں تو انہوں کعبے دے مہمان دا قصیدہ سنواما تو سا سارے بندے جڑے ہاتھ بندی بیٹھے ہاتھ کھولو ڈیگر ہو دی بہینے دے جلدی جلدی میں قصیدہ سنواما قصیدہ کعبے دے مہمان دا ہے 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 قصیدہ پھوٹ تو سی سمجھ لو اس مہینے دے بانی جنہیں سکتی صاحب ملک صاحب آئے آگے اسی گھرے دے بندے ہیں پھوٹ تو سارے کو چھڑ دی لوڑی پڑھنے آڑے اسی سٹے سکتی اسی تے نعرے مارن آلے اسی تو سا چپ کر کے بیٹھے تو سا نعرے ہی کوئی بھائی قصیدہ کعبے دے مہمان دا ہے قصیدہ کعبے دے مہمان دا ہے سارے موالی حلالی ہم چاکے نعرہ ہے قصیدہ کعبے دے مہمان دا ہے میں دہراتی فاطمہ کے حرم میں کدھر سے جائیں دیوار کہہ رہی تھی کہ بی بی ادھر سے آئیں غیروں کے واسطے در سے آئے لیکن جو اہل بیت ہے چاہے جدھر سے آئے قصیدہ کعبے دے مہمان دا ہے قصیدہ کعبے دے مہمان دا ہے قصیدہ کعبے دے مہمان دا ہے ہر ایک ولی چھوڑ دیوا زمانے دا ہر ایک ولی چھوڑ دیوا میں دنیا دی ہر ایک گلی چھوڑ دیوا میں عابد ملنگا جی سب تو نکلدا جے ملو دے آکے علی چھوڑ دیوا قصیدہ کعبے دے مہمان دا ہے قصیدہ کعبے دے مہمان دا ہے میں آدھا نزدیک
قدم علی دی ماں دے در ویکھ کے بعد رک گئی بی بی ہویا قدرت دا ارشاد آواز آدھی ہوں آواز جبریل تو جلدی کا تے پیا آدھا ہے یوسفانے اللہ پیادے ساڑے گھر کوئی حیدر گل سنے اللہ پیادے ساڑے گھر کوئی حیدر نت آونا جا کاندھ کابیلی ڈھا دے کسیدہ کعبے دے مہمان جاہے کسیدہ کعبے دے مہمان نہیں خال کی اجتائیں پیدا کیتا کائنات حیدر جیا جد آن تو پہنے نبیاں تو دا گھر بنویندہ رہا جکنو آکیا امداد کوا تے میرا بیڑا ڈبے دا پیا ہوایا دم داتا میل ہویا جد نام علی دا لیا کسیدہ کعبے دے مہمان دا ہے کسیدہ کعبے دے مہمان دا ہے کسیدہ کعبے دے مہمان دا ہے علی نال جیندہ رجو چنگا کوئی نہیں اے گل سنے علی نال جیندہ رجو چنگا کوئی نہیں بندے دا اصلو لہو چنگا کوئی نہیں میں آدھا جو نام علی سڑ کے منہ چاوٹاوے او بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں کسیدہ کعبے دے مہمان دا ہے کسیدہ کعبے دے مہمان دا ہے کلام پاک دے عنوان دا ہے کلام پاک دے عنوان دا ہے کلام وضاحت نہیں توجہ کرے عنوان دا ہے کلام پاک دے عنوان دا ہے جڑا تیری خدا دے گھر ہے جڑا تیری خدا دے گھر ہے جڑا تیرے خدا دے گھر آئے جڑا تیرے خدا دے گھر آئے پسریو حضرت عمران دا ہے پسریو حضرت عمران دا ہے کسیدہ کعبے دے مہمان دا ہے کسیدہ کعبے دے مہمان میں لبی وضاحت نہیں کرے گا ٹائم نہ بتاوا کسیدہ علی دی آمد پہ ملائکہ دی کیڑی حالت ہے سر جاوے کسیدہ کعبے دے مہمان دا ہے علی نو ویکھ کے ملکوت بولے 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 نزول اج ہو گیا قرآن دا نزول اج ہو گیا قرآن دا مل کے حیدری یا علی یا علی بسم اللہ کراں بابر کمزور ہی ہو گیا مگر نعرے دی سر اٹھائی ہے علی دے نام اچ برکت اسی تو انواع دے نعرے تکبیر زوری جے جکا جا دے واللہ اکبر وَتَاکھی نعرے رسالات اس تو علی سر ہور جکی تھی ہے دی
علی دی عزت دی قسم ہے جڑا بندہ کھنارا ہے حیدری علی دنا انج پتہ لگ لے جویں پہاڑ دی چوٹی تے بیٹھ کے بندہ محمد دی دنارا مرےلا پھے آئے اور علی دی عظمت سنواوا کوئی چکر نہیں کوئی لمبر نہیں کوئی وضاحت نہیں میں جلدی جلدی نال شیر پڑھدا ویلا توجہ کرے علی دی عظمت سنے بھائی قصیدہ کعبۃ مہمان دا ہے قصیدہ کعبۃ مہمان دا ہے جبی گئے وچ حسب نو چیر سٹیا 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 پتہ چلے آگے ہتھ رحمان دا ہے پتہ چلے آگے ہتھ رحمان دا ہے بسم اللہ کرا کجوسی لے کرا ایک شیر بقائے رہ گیا میں لگی وہ سنا دیواں توجہ کرنی ہے ہمیشہ رواج ہو لے سجے پاسے والے بندے بلے دل تے کھبے والے چپڑا دل تو آنے کو رواج ہو رہے جڑے کھبے بیٹھے لو چنگے بلے دل جڑے سجے بیٹھے مفتی مہینہ سن دے پہ اللہ بستہ رکھے توجہ کرے بھائی جڑے ملنگانہ بیداج بیٹھے ہو میں علی دی عظمت نساں بھائی قصیدہ کعبۃ مہمان دا ہے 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 جڑا سارے آپ خدے علی وچ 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 سمجھو لطف شیطان دا ہے سمجھو لطف شیطان دا ہے یا علی دی لہدا ویندی مومل چپ کرے لے ویندی نویر کوہا کے دو ویڑے دا حکم ہے نالے جے شام ہو دی پہیے نو ویر کوہا کے مطلب جی ایک نہیں دو نہیں بڑا حوصلہ ہے انہاں بھیڑی دا نو ویر کوہا کے آترے بھیڑی ٹر شام دے پاسے گئیا او پترا دے سر حال سانگا تے تلے ماوا ٹر دیا تھکے نہیں تھوڑی دیر بھی مہمان نہیں بلکہ شام بسم اللہ نویر مرا کے آترے بھیڑی ٹر شام دے پاس گئیا او پترا دے سوریال نیزیتے تلے ماوا ٹر دیا صدقے انہیں ماوا دے حوصلے دو بسم اللہ کرو جی نویر کوہا کے ترے بھیڑی تے ٹر شام دے پاس گئیا پترا دے سارے حال
سانگا تے تلے ماوا ٹر دیا صدقے انہاں ماوا دے حوصلے تو پترا دے سارے السانگا تے تلے ماوا ٹر دیا صدقے صدقے اے گل سننی ہے رات سردی آ گئی آیا پیرات جدا پیش کچہری تھیا او ویرا دے قاتل ہس دے رہے بھیڑی توڑ توڑ دے دیا دے دیا رہیا صدقے بسم اللہ بسم اللہ کا ویران قاتل ہس دے رہے بھیڑی توڑ توڑ دے دیا رہیا اللہ بھلا کری اللہ بھلا کر وچو ماما دے آواز آئی ذرا روک سجاد مہارے بی بی آدھیے ہن کے چراغ محلہ تے نالے ڈاسے کہر صدقے ہن کے چراغ محلہ تے نالے ڈاسے کہرا بی بی نٹھل بازار سجادہ تھا آیا نہ پوچھ پھپھی تو ویر دی مہاتم دانے او تینے ویر دے قتال دی عید منائی نا یا شام والا والا بہزارے او تینے ویر دے قتال دی عید منائی نا یا شام والا ایک منٹ ہو سن لو اللہ تعالیٰ گھنے میں دے شام جڑے بندے گئے ہو تو سوے کھائے ہو تو جڑا شام نے تری منت کرے نا دیا بھیڑ گنال گھن منجے اس بازار جو گزرے جتے سیدہ دی ڈاڈی آدھی ای سجاد میں تھک پہیا میں بسم اللہ کرا تو سا گئے ہو تو سا سارے بندے بازار ڈٹھے سارے بازار شام دے تنگ کئی ایسی گلیاں نے شام دیا جتھے دو بندے کٹھے نہیں لگ سکتے اللہ جانے انہاں گلیاں چوالی دی تھی کینے گزری ہو سی اے جڑا بازار حمیدیہ یہ بازار کھلا بازار ہے جی بابا دویوار پیادے نہ ہوئے آشام آنکھیں تو میں تھائی دعا چا منگا تو آمین آکے شام ناگر شالا خلا کتھیے دریا ڈاڑیا سوڑیا گلیاں اوہ گلیاں دی ہے وچ ٹر دیا رہیاں جیڑیاں عمل بطول دیا پلیاں شرم نہ کرے علی دی دھی آئی بیٹھی ٹر دے
مٹیاں ڈھلیاں او دربار یزید دا نیڑے آیا انہوں فجر دیاں بانگا ملیاں بس ایک میں بسم اللہ کراں ملک صاحب عدلو وین سنا ایوین ضلع گجرات کنگ علی نکی کنگ دے جلسے تے میں وین پڑھے آئی تے میں جتھے وین دا لوگ عدلو وین سنا شرم دے شاردی شہزادی میں شرم دے شاعر چیا گئی او لگی اجائی چوٹ مہاری کو بھی مار دی کمر ماتم کر رہا ہے زیراب صدقے او لگی اجائی چوٹ مہاری کو بھی مار دی کمر صدقے اڈٹھی ماں ٹر دی بے شرمال جواتیاں راتی اکھیاں چوا گئی سیدہ دے ہن رات نہیں رک دی زندگی ساری یا غیرت جگہ سیدہ دے غیرت مریضہ میری پھپھی بے شرمال ٹر دی بدی ہے جی جی شرم دے شاردی شہزادی میں شرم ماحول چلا گئی او لگی جائی چوٹ مہاری کو بھی مار دی کم غیر اللہ مریض آئی سجاد سیدہ زمانو ایکھو میں حسین لپترا سیدہ میں غیر اللہ مریضا اور شریف مومن بیٹھے ہو جڑا نماز پڑھے نماز تو فارغ ہو کے دعا مگی کا شالا پتر دینال ماں قید نہ ہوئے صدقے میری آلے بھیرا بیٹھے یا دعا مگی کرو شالا بھیرا دے سامنے کہیں دی بھیڑ قید نہ ہوئے ایک باری آگ سجا تری اپنی قسمت تری بھیڑی تری نال قید تری ماما تری نال قید دے اماں بازار دی بھیڑ وقت گئی ہے بی بی آدھی سجاد تو رات نہ رو میں تیرے بابلو ضمانت دیتی آئی بی بی آدھی آئی میں جو تیرے نالا شریف دے بیٹھے ہو جڑی ماں دے نال پتر ہوئے یا جڑی بھیڑ دے نال بھیرا ہوئے پتر مانو تسلی دے دے اما گھبرا نہیں میں تیرا پتر نالا بھیڑ کو بھیرا تسلی دے دے تو میری بھیڑ ہے میں تیرا بھیرا ٹوکرا مدل تھے جیب یا رشتہ آئی ماما سجاد رو تسلیاں پہ دے دیا ایک چو سالہ دی بھیڑ آدھی سجاد تو رات نہ رو میں جو تیرے نالا سیدہ دے سکینہ تو کی میں تسلیاں دے دیئے سکینہ دی سجاد میں پردیدارا اگر میں مر بنجا تو میرا پھرائے تو میرا دفل کرے سے سجادے نسا تو مر ویسے تنو کور دفل کرے سی الحمدللہ میرے مالک
صدقہ محمد و اہل بیت محمد دا اس نے تھوڑی جی عبادت اپنی بارگاہ منظور فرما مومنین دا ٹرایا منظور فرما ملک صاحب دی صفحہ ماتم بچھائی لنگر نیاز مولا منظور فرما مولا تو زیادہ توفیق عطا فرما انہیں سارے ملکے نو قوم قبیلی نو مولا آباد تے شاد رکھے مولا تو زیادہ اتفاق دے میں جو بھین برامت دی صفحہ ماتم بچتی رہے جنہیں تسا سفر کار کے میری مختومہ تو علیہ سفر منظور فرماوے تو علی ہنجو منظور فرماوے تسا بھین برامت دے غم میں چرہو واتی تو علیہ گھر نیڑے تو علیہ بھینی نال آئی ہو سن دیئے ہی نال آئی ہو سن مگر انہاں دلال وارے سے جڑے گھر کے بیسے علی دی دید نصیب تیرے کوئی 4 کلومیٹر کوئی 10 کلومیٹر تو علی دی دید پتھ بہت دور ہے شام تو بہت دور مگر بس چند منٹہ دی مہمان ہے تو سا مکار دے کے ٹر ویس ہوتے علی دی دید تو دعا کر کے شام لگی اب میری مختومہ تو انہوں یہ کام نصیب کرے جنہیں توڑے بیمارن مولا شفا دے گے جنہیں بے اولادن جنہیں میرے باپ دی اجری جولی دا واسطے انہیں جولیاں آباد فرما توصیف دی حیاتی فرما صدقہ محمد و اہل بیت محمد دا جنہوں جوال پتر دیتے نے انہیں حیاتی دراز فرما صدقہ محمد و اہل بیت محمد دا جڑے مومنین مومنات میرے ذمہ دعائیں لائی اللہ ایک شریعت دے انہیں پوریاں فرما جی خالد حسین بانی مجلس بیمارن مولا شفا دے صدقہ محمد و اہل بیت محمد جتھے جتھے مومن بیمارن مولا صحت رہے صدقہ محمد و اہل بیت محمد مولا اے ویڑے آباد تشاد رکھے اس نگری نو آباد تشاد جتھے مومن بوالی صفحہ باتہ بچے نرو گھر او مومن وستے رہا سعادات دے پردے دا تری ذات محافظ شیعان حیدر قرار نو اپنے مشن اس کامیاب فرما 12ویں آقا دا ظہور جل فرما بینی سورت فاتحہ بوے صلوات بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد علی حیدری